بسم اللہ الرحمن الرحیم۔ وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم من غمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ پاک دی نظر وچوں کچھ بھی نہیں، شکل صورت پاوے چند ہووے، کوئی مل نہیں آندا رب اگے، پاوے قارون نالوں دولت مند ہووے، کلے علم پڑھیا گل بندی نہیں، پاوے پڑھدے عمر گئی لنگ ہوئے۔ اللہ پاک انہوں پسند کردہ قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذاتی اقدس و طہر و اعلیٰ و بالا واسطے خاص ہے، اور درود و سلام انگنت لا تعداد بے شمار آقائی کائنات سید الاولین والآخرین، امام المرسلین، امام المجاہدین، رسول الثقلین، امام القبلتین، سید الکونین، امام اعظم، خطیب اعظم، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام سامعین محترم دوستو بزرگوں اور عزیز ساتھیوں، اج دی اے عظیم الشان تاریخ ساز پیغام اہل حدیث کانفرنس بونگی کلیاں الہ آباد ضلع قصور دے علاقے دے اندر انعقاد پذیر ہے، جنہ ساتھیوں نے دے واسطے کوشش کیتی ہے۔ میری مراد محترم جناب پیکر اخلاص حافظ محمد وقاص محمدی صاحب، حافظ عرفان اللہ مدنی صاحب، شیخ انس بلال صاحب، مولانا قاری عبدالقدیر ساکی صاحب، حافظ کرامت اللہ قصوری صاحب،
دیگر انہاں دی رفقا اللہ پاک سب دی محنت کوشش کاوش قبول فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے، اچھی آمین کہہ دو۔ دنیا دے اندر کسے دا گوانڈی چنگا ہوئے، کسے دا ہمسایا چنگا ہوئے، کسے نو ساتھ چنگا مل جائے، وہ بندہ بڑا خوش ہوتا ہے کہ جناب میرے ہمسائے بڑے چنگے بندے نے، بڑا شریف انسان ہے میرا پڑوسی، مینوں انہاں والوں کوئی تنگی نہیں، پریشانی نہیں۔ واقعتاً ہمسائے دا اچھا ہونا اللہ پاک دی بڑی وڈی نعمت ہے، لیکن اے ہمسائے، اے ساتھ، اے تعلق، اے رشتے عارضی نے اس بندے دی قسمت اور نصیب دے کیا کہنے کہ جنوں اللہ تعالی قیامت والے دن جنت بھی عطا فرما دیں گے اور جنت دے اندر سونے محمد دا ہمسایہ بھی بنا دیں گے صلی اللہ علیہ وسلم۔ بس میں چند اعمال او دسنے نے کہ جن اعمال دی وجہ تو میں اور تسی جنت دے اندر نبی پاک دے ہمسائے بن سکنے ہیں۔ کیوں جی دل کردہ جے ہمسائے بن، اچھی کہو سبحان اللہ۔ مسلم شریف دی روایت ہے، نبی پاک علیہ السلام دے کول ایک بندہ آیا، کہندے محبوب قیامت کدوں آئے گی، متی الساعہ؟ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ تو قیامت واسطے کی تیاری کی تھی؟ کہنے لگا محبوب ہوتے یاد نہیں، میں اللہ تعالیٰ نال محبت کرنا اور نبی پاک علیہ السلام نال بھی محبت کرنا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا فَأَنْتَ مَعَ مَنْ أَحْبَبْتَ، جدے نال تو محبت کرنے قیامت دے دن تو او دے نال ہی ہوئیں گا، او دا ساتھی ہوئیں گا، او دا ہمسایہ ہوئیں گا۔ سلسلہ احادیث صحیحہ دے اندر روایت ہے، نبی پاک علیہ السلام دے ایک پروانے جنہ دا نام سیدنا حضرت ثوبان سب کہو رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام دے کول آئے، عرض کیتی محبوب جدوں بھی کوئی گھر دے اندر پریشانی ہوندی ہے میں تہاڈی خدمت دے اندر آ کے تہاڈا چہرہ انوار تک لینا، تہاڈا پیارا مکھڑا ویکھ لینا، اللہ میریاں ساریاں پریشانیاں دور کر دیندے نے۔ لیکن آج بیٹھیاں مینوں اپنی اور تہاڈی آخرت یاد آ گئی۔ صحابی کہنا چاہندے نے کہ محبوب ساڈا دل کردا ہے کہ جنت وچ بھی تہاڈے نال ہوئیے، کیا یہ منظر ہوئے گا؟ نبی پاک علیہ السلام خاموش نے، آسمانہ تو قرآن نازل ہوئے۔ آئیے غور کیجئے، توجہ کیجئے، نبیان دے سردار نبی جناب محمد، نبی پاک دا نام آئے محبت نل درود، پیار نل شفقت نل لکھ لگا کے مسکرا کے جھوم کر کے درود پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ پھر میں محبت دا ترانہ گا جاواں، کی دیتے درود پڑھنے، کس پیغمبر تے درود پڑھنے، کس محبوب تے درود پڑھنے۔ او بولے جدوں کنا وچ رس گول دا، او بولے جدوں کنا وچ رس گول دا، ان دی شان وچ رب دا قرآن بول دا، ان دی جیا صاحب جمال کوئی نہ، آمینہ دلال جیا لال کوئی نہ، گلاب بھی نہیں آپ دے پسینے نال دا، گلاب بھی نہیں آپ دے پسینے نال دا، کوئی امن والا شہر نہیں مدینے نال دا۔
ماشاءاللہ میاں فروق صاحب اور چودھری صاحب اللہ پاک سب دی محبت قبول فرمائے جنوں مدینے نال پیارے مکے نال پیارے اچھی کہو سبحان اللہ گلاب بھی نہیں آپ دے پسینے نال دا کوئی امن والا شہر نہیں مدینے نال دا مؤذن ہزاراں مٹھو صاحب مؤذن ہزاراں بلال کوئی نہ آمینہ دلال جی علال کوئی نہ رب دیں بیب دی مثال کوئی نہ آمینہ دلال جی علال کوئی نہ کٹے سونے ویکھ لو رفیق آپ دے ماشاءاللہ خطیب اسلام حضرت قاری محمد یاسین بلوچ صاحب تشریف لے آ چکے نے سارے تشریف رکھو دل جمی دے نال انشاءاللہ علماء کرام دا سلسلہ جاری اور ساری رہے گا آئیے غور کیجئے توجہ کیجئے میرو صاحب کڈے سونے ویکھ لو رفیق آپ دے کول ستے عمر تے صدیق آپ دے کڈے سونے ویکھ لو رفیق آپ دے کول ستے عمر تے صدیق آپ دے اے غجین باوے کسے نال کوئی نہ آمینہ دلال جے علال کوئی نہ اللہ اکبر اللہ نبیان دے سردار نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے پنجواں سپارہ سورۃ النساء آیت نمبر 69 فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا فرمایا کائنات دلو گو گل سن لو نسخہ پلے بن لو جڑا اللہ دی اطاعت کرے گا اللہ دے رسول دی اطاعت کرے گا کل قیامت دے دن انعام یافتہ لوگاں دے نال ہوئے گا اللہ سونیا انعام یافتہ کون نے فرمایا اللہ دے نبیاں دی جماعت صدیقین دی جماعت شہداء تے صالحین دی جماعت اللہ اکبر اللہ تعالی دی اطاعت اور نبی پاک علیہ السلام دی اطاعت کرن دے نال بندہ اللہ دے جنت دے اندر بھی جائے گا اور جنت دے اندر اللہ دے نبیان دا ساتھ بھی نصیب ہو جائے گا رب
روایت سلسلہ احادیث صحیحہ دے اندر موجود ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صبح ویلے بھی 3 دفعہ شام نو بھی 3 دفعہ ایک وظیفہ پڑھدا ہے، ذکر کردا ہے، وظیفہ نوٹ فرما لو۔ فرمایا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبی صلی اللہ علیہ وسلم۔ ترجمہ نوٹ فرما لو۔ فرمایا اللہ میں تینوں اپنا رب من کے راضی ہو گیا، میں اسلام نو دین من کے راضی ہو گیا، میں محمد کریم نو صلی اللہ علیہ وسلم اپنا نبی اپنا مرشد من کے راضی ہو گیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لا اخذن بیدہ حتی ادخلہ الجنہ۔ فرمایا کائنات دے لوگوں اے وظیفہ پڑھنے والا بندہ قیامت دن کھڑا ہوئے گا۔ نبی پاک علیہ السلام اس بندے دے ہاتھ نو پھاڑ کے جنت اندر نالی لے جانگے۔ اتنا پیارا وظیفہ ہے، جنت بھی مل جائے گی، جنت دے اندر سونے محمد صلی اللہ علیہ وسلم دا ہمسایہ بھی بن جائے گا۔ دوسری روایت اللہ فرمان کے بندیا تو دنیا تے بار بار راضی ہوندا رہیا ہے، کدے مینوں رب من کے راضی ہو جاندا سے، کدے اسلام نو دین من کے راضی ہو جاندا سے، کدے میرے محمد نو صلی اللہ علیہ وسلم اپنا نبی من کے راضی ہو جاندا سے۔ آج میرا دل کردا ہے جا جنت اندر چلا جا، میں تنو دوبارہ راضی کر چھڑنا وا۔ اللہ اکبر اللہ۔ ایک وظیفہ جدے نال نبی پاک علیہ السلام دا ساتھ مل جائے گا، میرے پیغمبر دا تو ہمسایہ بن جائیں گا۔ اللہ اکبر اللہ۔ دوسرا عمل روایت صحیح مسلم دے اندر ہے، میرے پیغمبر دا ایک پروانہ نام دا سیدنا ربیعہ بن کعب سلمی رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر دیاں خدمتہ کرنے والے، میرے پیغمبر دیاں تابعداریاں کرنے والے، میرے پیغمبر دے کدے پانی لے کے قضائے حاجت واسطے پیچھے پیچھے جاندے نے، کدے آپ نو وضو کرواندے نے، کدے آپ دا مصلی بچھاندے نے، جی میں استاد شاگرد دیاں خدمتاں ویکھ کے راضی ہو جاندا ہے۔ پھر دلوں دعاواں نکل دیاں نے مٹھو صاحب، پھر دلوں دعاواں نکل دیاں نے میرے پیغمبر ایک دنیا خدمتاں ویکھ کر کے ایک دفعہ نبی پاک علیہ السلام فرما دینے سال تو تگو اے ربیہ جو مگنے مگلے میں اللہ کولو تیرے واسطے دعا کر چھڑاں گا، اللہ تینو عطا فرما دینگے۔ سیدنا ربیہ بعض قاد رات تے کافی حصے تک نبی پاک دے دروازے دی چوکھٹ دے بیٹھے رہندے، جدوں نبی پاک نو کوئی کام ہوئے گا میں جلدی نہ حاضر ہو جاواں گا۔ اے شرف تے اعزاز
مینوں حاصل ہو جائے گا۔ تے سیدنا ربیہ نے کی منگیا ہے؟ ساڈے ورگا ہوندا دو پہلیاں منگ لیندا، گڈیاں کاراں بنگلیاں دا سوال کر لیندا ہے۔ سیدنا ربیہ نو پتہ ہے مخلوق خدا دی ایک پاسے میرا محبوب ربانا، ایک پاسے سارے جگ دی دھرتی، ایک پاسے میرا رب سخانا، ایک پاسے ہوندیاں جگی دماں پیانے سن کے کلمہ پڑھ لیا کئیاں نے، ایک کشتی دا زامن ایک پاسے ہے پوری امت دا مغانا، ایک پاسے سیدنا ربیہ دا جواب سنے جے۔ سیدنا ربیہ بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے محبوب اور کچھ نہیں چاہیندہ مرافقتک فی الجنہ، جنت دے اندر تہاڈا ساتھ چاہیدہ ہے، اور کچھ نہیں چاہیدہ، اور کچھ نہیں چاہیدہ۔ میرا دل کردہ ہے میں جنت دے اندر تو اڈا خمسایہ تے پڑوسی بڑھ جاواں۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر فرمان دینے اے ربیہ فَأَعِنِّي عَلَى نَفْسِكَ بِكَسْرَةِ سُجُودِ، کسرت دے نال سجدے تو کریا کر، نفلی عبادت زیادہ تو کریا کر۔ ایدہ مطلب ہے کہ نفل زیادہ پڑھنے چاہیے نے، فرمایا کسرت دے نال سجدے کریا کر۔ اللہ زیادہ سجدے کرن دی برکت دے نال جنت دے اندر تینوں میرا ہمسایہ بنا دینگے۔ اللہ اکبر اللہ، آؤ بونگی کلیاں والیو الہبادیو، تسی بڑے محبت والے لوگ ہو، بڑے پیار والے لوگ ہو۔ اللہ اکبر اللہ، دعا کرو اللہ تہانوں مینوں جنت وچ سونے محمد دا ہمسایہ بنا دے وے صلی اللہ علیہ وسلم۔ نبیاں دے سردار نبی جناب محمد، اچھی کہونا صلی اللہ علیہ وسلم۔ روایت ترمذی دے اندر موجود ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا ایک اور عمل سنو جیتے نال بندہ جنت دے اندر نبی پاک علیہ السلام دا ہمسایہ بن جاندہ ہے۔ فرمایا انہو لناسی بی یوم القیامتی اکثرکم علیہ صلاتن، فرمایا کائنات دے لوگو تو ہاڈے وچوں سب تو زیادہ میرے قریب او ہوئے گا جڑا سب تو زیادہ میرے تے درود پڑھدا ہے۔ درود والا وظیفہ بونگی والیو اتنا پیارا وظیفہ جے، ایدی کسرت نال اللہ گناہ بھی معاف کر دیندے نے تے کاروبار اندر برکت بھی فرما دیندے نے، اور مکہ مدینے دی زیارت بھی فرما دیندے نے، رب بھی راضی ہو جاندہ ہے تے خواب و اندر سونے محمد دی زیارت بھی ہو جاندی ہے صلی اللہ علیہ وسلم۔ درود کسرت دے نال پڑھیا کرو۔ اللہ اکبر اللہ، فرمایا کسرت دے نال درود پڑھن والا درود پڑھیا کرو، ضرور پڑھیا کرو، مگر مسنون پڑھیا کرو۔ درود دے تاج بھی بنے ہیں، لکھی بھی بنے ہیں، ہزاری بھی بنے ہیں، تنجینہ بھی بنے ہیں۔ اے خود ساختہ درود نے، نماز والا درود، درود ابراہیمی پڑھیا کرو۔ فرمایا ان اللہ و ملائکتہ
ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ مضمون لمبا ہے، پھر کدے موقع ملیا تے انشاءاللہ، کیونکہ میرے تو بعد کافی علماء کرام دی تعداد موجود ہے۔ اللہ پاک تواڈی محبت قبول فرمائے۔ شیخ انس بلال صاحب دی فرمائش ہے کہ ایک شعر سنا دیو۔ ویسے شعر بھی پیغام اہل حدیث دے نال تعلق رکھنے والا ہے، کیونکہ اہل حدیثوں دا پیغام ہی یہ ہے کہ داتا صرف ایک کے، کنے داتا نے؟ ایک کوئی داتا ہے، مشکل کشا بھی اللہ تے حاجت روا بھی اللہ، پوری کائنات دا بگڑیاں بنانے والا بھی اللہ تے ڈبیاں نو تارن والا بھی۔ خدا چھڑ کے بندیا تو در غیران دے جانا، جب بھی اپنی غیران دے در تے جھکانا، خدا چھڑ کے بندیا۔ ایک بار کہو ہم محبتنا سارے سبحان اللہ۔ توڑی کم از کم رضانی پور تک تے آواز جانی چاہیے دیئے، کہو سبحان اللہ۔ خدا چھڑ کے بندیا، خدا چھڑ کے بندیا تو در غیران دے جانا، جب بھی اپنی غیران دے در تے جھکانا، خدا چھڑ کے بندیا۔ نبی دی نبوت دا اقرار کر کے، دامن رسالت پیغمبر دا پھڑ کے، نبی دی نبوت دا اقرار کر کے، دامن رسالت پیغمبر دا پھڑ کے، اماماں دے قول، بڑی پیاری گل ہے، اماماں دے قولانو، اماماں دے قولانو مسلک بنانا، خدا چھڑ کے بندیا تو در غیران دے جانا، جب بھی اپنی غیران دے در تے جھکانا، خدا چھڑ کے بندیا۔ جدا دی رزق تو انسان کھانے، کیوں اس رب نو چھڑ کے تو غیران دے جانے۔ جدا دین تا رزق تو انسان کھانے، کیوں اس رب نو چھڑ کے تو غیران دے جانے۔ تو ہے جویری بابے نو، تو ہے جویری بابے نو داتا صدانا، دور دور کرانا تے در در تے جانا، جب بھی اپنی غیران دے در تے جھکانا، خدا چھڑ کے بندیا۔